مصطفیٰ دی شان پڑھ کے جڑے ویلے حضرت موسیٰ کلیم کوہ طور تے ول گئے تے رب نال گفتگو دا شرف ملیا تے عرض کی نے اللہ ایویں ایویں امت دی شان پڑھی ہم غنیم تائیں حلال ہو سن نیکی دا سوچے سن تا نیکی لکھی جوے سی برائی دا سوچے سن ٹور رپو سن تا برائی لکھی سی کہنا نیکی کر کھڑ سن تا ایک نیکی دے بدلے ساتی لکھی جوے سن ستری لکھی تو سن بولو چا سبحان ستری لکھی جوے سن 700 تک نیکیاں انہاں دے نامہ اعمال درج تھی وے سن بل ایویں ڈھیر سارے گل ہجرے ویلے موسیٰ کلیم عرض کیتے نا اللہ دی بارگاہ وچ تے نال اللہ پاک دی خدمت وچ اے بھی عرض کیتے نے اللہ انہاں کو میری امت بڑا اللہ پاک نے فرمایا تل کا امت احمد وہ میرے احمد دی امت ہے وہ تو میرے آخری نبی دی امت ہے بل حضرت سیدنا موسیٰ کلیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام رب دی بارگاہ وچ عرض کیتی اللہ میں موسیٰ تیرا کلیمہ جندا نہ تو آدھے جن دی امت ہے او تیرا کون ہے اللہ پاک فرمایا